اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستو، بزرگو، ناظرین، سنن آلیو، بہت دکھ بھری کہانی اے، کیونکہ انڈیا تے پاکستان بیلیو کوئی دو نہیں۔ ایہناں دا پچھا دیکھیا جاوے، ایہہ اکو ای خاندان، ایہناں دے وڈیرے اکو ای، کوئی دو نہیں سی، اک سی۔ بس ایہناں نفرتاں دی وجہ توں دو ہوئے، پر اسی دو ہے نہیں۔ انڈیا تے پاکستان، اسی دو نہیں۔ انڈیا تے پاکستان دی عوام اے، ساڈا پچھوکڑ جیہڑا اے، اوہ اکو ای اے، اکو ای ساڈا باپ دادا، ساڈا اکو ای اے۔ ایہہ جیہڑیاں نفرتاں، ایہہ ساڈے واسطے، ساڈیاں آؤن آلیاں نسلاں واسطے۔ ہن دسو، ایہہ جیہڑا جنگ ہویا اے، ایہہ کوئی چنگی گل تاں نہیں ہوئی۔ اودھر دی عوام مری، اوہ کوئی غیر عوام؟ ایدھر دی عوام مری اے پاکستان دی، ایہہ کوئی کسے ہور دی عوام اے؟ اوہ وی ساڈی عوام اے، اسی وی اوہناں دے، اوہ وی ساڈے، ساڈا پچھوکڑ اکو ای اے۔ ایہہ جیہڑی جنگ ہوئی اے، ایہہ کوئی چنگا نہیں ہویا، جیہدے وچ گبھرو جوان ایس دنیا توں ساڈی غلطیاں دی وجہ توں چلے گئے۔ اوہناں دے بچے پچھوں یتیم ہو گئے، بچیاں دے گھراں چ وین پے گئے۔ دسو جی، اوہناں دا کون ذمہ دار اے؟ ایہہ ساڈے وڈے ذمہ دار نیں۔ ایس واسطے بھائی، جیہڑیاں جنگاں ہوندیاں آپس وچ، ایہہ کوئی چنگا کم نہیں۔ ایہو ای کم بہہ کے مسئلے، بعد وچ جو بہہ کے مسئلے حل ہوندے آ، کیا پہلاں نہیں ہو سکدے؟ ایہہ پہلاں وی ہو سکدے نیں۔ اوہ جیہڑے جوان چلے گئے، مڑ کے آؤن گے؟ اوہناں دے یتیم بچے، بچیاں نوں باپ وڈے جیہڑے مر گئے، شہید ہو گئے، کیا اوہناں نوں مل جان گے؟ ایہہ کون بھرے گا؟ ایہہ جیہڑے ایہہ کم کردے آ، جیہڑے چھیڑ خانیاں کردے نیں، ایہہ اوہ ذمہ دار نیں۔ اللہ تعالیٰ دی ذات نے اوہناں نوں پچھنا ای پچھنا اے۔ او بھلیو، آہ جیہڑے نکے نکے نیں، آہ چھوٹے چھوٹے یتیم ہو گئے تہاڈی وجہ توں، ایہناں دے ذمہ دار کون او؟ تسی او۔ اس واسطے بیلیو، میں تہاڈے واسطے ایہہ اک کلام تیار کیتا اے۔ میں پاکستان واسطے وی، ہندوستان واسطے وی، بھائی، ایہہ سانجھا کلام میں ایہہ تیار کیتا اے۔ میں دوستو، ایہہ تہانوں سناؤن لگیا۔ اسی بالکل نہیں ایہہ چاہندے کہ ایہہ جنگاں لگن، لڑائیاں ہون، اودھروں اودھری نقصان ہووے، مال دا وی نقصان، جان دا وی نقصان، تے دسو پیار محبت دا وی نقصان۔ کیہڑے پاسوں نقصان نہیں ہویا؟ اوہ اس طرح نفرتاں ودھدیاں نیں۔ اوہ جیہڑا مسئلہ ہوندا جنگ، اس چیز دا مسئلہ نہیں، بہہ کے مسئلے حل کرنے چاہیدے نیں۔ اوہ اوہناں وچاریاں دا کی گناہ اے جیہڑے نکے نکے بچے یتیم ہو گئے؟ اوہ جیہڑیاں بیبیاں رنڈیاں ہو گئیاں، اوہناں وچاریاں دا کی گناہ اے؟ ماواں جیہڑیاں بڈھیاں، بڈھیاں ماواں دے اوہ بچے جوان شہید ہو گئے، مارے گئے۔ اوہناں دے دل نوں پچھو جا کے، اوہناں دے دل دے اتے کی سٹ وجدی اے۔ بیلیو، بس میں تہاڈے واسطے کلام پیش کرن لگیا۔ اللہ۔ کی ملیا جنگ کر کے نا، کی ملیا بئی جنگ کر کے نا، اجڑیاں باغ بہاراں، ایہناں دی بن کھیڈ گئی اے، مر گئے لوک ہزاراں۔ کی ملیا جنگ کر کے نا، کی ملیا بئی جنگ کر کے نا، کی ملیا بئی جنگ کر کے نا، اجڑیاں باغ بہاراں، ایہناں دی بن کھیڈ گئی اے۔ مر گئے لوک ہزاراں، کی ملیا جنگ کر کے ایہناں۔ او مر جاندے نیں لوک وچارے، ہوئے رہندے نیں پاسے۔ او مر جاندے نیں لوک وچارے، ایہہ رہندے نیں پاسے۔ لوکاں دے گھر وین نیں پیندے، ایہناں دے گھر ہاسے، ایہناں دے گھر ہاسے۔ بچڑے اوتھے رو رو کردے، نئیں بچڑے اوتھے رو رو کردے اپنیاں حال پکاراں۔ ایہناں دی بن کھیڈ گئی اے، مر گئے لوک ہزاراں، کی ملیا جنگ کر کے ایہناں۔ ہو ایہناں دا وی مردا کوئی، ہو ایہناں دا وی مردا کوئی، سٹ کلیجے پیندی۔ ہو ایہناں دا وی مردا کوئی، سٹ کلیجے پیندی۔ ایہہ کھاندے نیں مرغ بٹیرے، خلقت بھکھاں سہندی، خلقت بھکھاں سہندی۔ چار چفیریوں پیندیاں یارو، چار چفیرے پیندیاں یارو، خلقت نوں ایہہ ماراں۔ ایہناں دی بن کھیڈ گئی اے، مر گئے لوک ہزاراں، کی ملیا جنگ کر کے ایہناں۔ ہو انڈیا پاکستان دا یارو لہو اے پچھوں کٹھا۔ ہو انڈیا پاکستان دا یارو لہو اے پچھوں کٹھا۔ حاکماں تے ایہہ نفرت دے نال بیٹھ گیا اے پٹھا، بیٹھ گیا اے پٹھا۔ خلقت دوواں پاسیوں ہوئی دکھی بے شماراں، ایہناں دی بن کھیڈ گئی اے، مر گئے لوک ہزاراں، کی ملیا جنگ کر کے ایہناں، بئی کی ملیا جنگ کر کے ایہناں۔ او حاکماں کولوں رب نے لینا ایہہ حساب بٹھا کے۔ ہو حاکماں دے کولوں رب نے لینا ایہہ حساب بٹھا کے۔ سچے مالک دے کول جا کے کی کہو گے جا کے، کی کہو گے جا کے؟ اوتھے فیر کوئی واہ نہیں چلنی بیلیو، ہائے اوتھے فیر کوئی واہ نہیں چلنی، اوتھے فیر کوئی واہ نہیں چلنی۔ کون لوے گا ساراں، ایہناں دی بن کھیڈ گئی اے، مر گئے لوک ہزاراں، کی ملیا جنگ کر کے ایہناں، کی ملیا جنگ کر کے ایہناں۔ بچے ہو یتیم گئے نیں، گھر گھر وچ گئے پورے۔ ہو بچے ہو یتیم گئے نیں، گھر گھر وچ گئے پورے۔ واڑا سارا کھا کے تیرے خواب ہوئے نہ پورے، خواب ہوئے نہ پورے۔ بس کر ہن نہ چھیڑ نشاہی، او بس کر ہن نہ چھیڑ نشاہی، دل دیاں زخمی تاراں۔ ایہناں دی بن کھیڈ گئی اے، مر گئے لوک ہزاراں، کی ملیا جنگ کر کے نا، بئی کی ملیا جنگ کر کے نا، کی ملیا جنگ کر کے نا۔ اجڑیاں باغ بہاراں، ایہناں دی بن کھیڈ گئی اے، مر گئے لوک ہزاراں۔